شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے تے بیتی محمد دے سونے دوارے تے بیتی نبی جی دیا فوجاں کی تاران دے ساتھی او لیلان دے ساتھی ناغاران دے ساتھی سفر دے خزر دے او غاران دے ساتھی او زندگی دے ساتھی مزاران دے ساتھی او چندہ جے منگے محمد پیارا لے آن چک کے او گھر بار سارا جنگ نو جے جامن دا کر دے اشارہ تے تیار بچیاں سنے کمبا سارا حکم ہو میں آقا تے سولی تے چڑھئے مار کے چھالا سمندران چوڑئے حضرات میرے نبی نے جدو جذبہ ویکھیا آقا فرما دینے چلو بدر دے میدان والے اوتھے جا کے مقابلہ کرنا ہے ویکھیا جے ذرا میرے سونے نبی دے یاراں دی خالت نو ویکھیا جے جدو جنت دا ذہن اندر تصور ہوئے اللہ دا خوف ہوئے جہاد دا جذبہ ہوئے سونے نبی دی صورت سامنے ہوئے پھر انسان دے جذبات کی ہوندے نے میرے پاک نبی دی جماعت پہلا لشکر اسلام دا پہلا لشکر خدا دا اللہ اکبر علیہ السلام دا پہلا لشکر ہے توجہ فرمایا جے انہاں نے سفر کرنا ہے سفر کرنے واسطے سواریاں کوئی نہیں پیدل ہی جاندے پینے پیران دے اندر جتیاں کوئی نہیں لڑن واسطے سامان کوئی نہیں کھان واسطے خوراک کوئی نہیں اللہ اکبر کسے صحابی نو اگر لوہے دا سامان نہیں ملیا لڑن واسطے انہیں کھجور دیاں چھڑیاں توڑ لیاں کسے نے اپنی جھولی پتھرہ دے نال بھر لئیے سفر پہ کر دینے سفر پہ کر دینے وہ ٹڈوں پکھے تے پیروں ننگے بدن دوالے لیران نال نبی دے نس دے جان دے واسط جنگ شریران بھوک لگے تے پتر درختان توڑ توڑ کے کھان دے جدے او بیندے چیرا نبی دا فاکے یاد نہ ران دے